عرب زمین سب روشن ہوئی اللہ پاک دے نورو جو روشن نور پاک نبی نو ملے آقا سے حضور اور پاک دلاں وچ چانن لایا آکے نور پیارے نال محبت روشن ہو گئے اصحاب نبی دے سارے یہ اصحاب عمل کماون جو سنن فرمان نبی دا ہر فرمان تے نظر انادی پکا رکھ عقیدہ اور ہر ادا نبی اللہ دی ہر ادا نبی اللہ دی سب نو خوب سخاون اٹھنا پینا ٹرنا پھرنا دل وچ سب بٹھاون کسی نبی کسی رسول کی حدیث اس طرح دنیا میں نہیں پہنچی جس طرح سے میرے اور آپ کے آقا مولا کی پہنچی بڑے اہتمام کے ساتھ بڑی ایمانداری کے ساتھ کرن عبادت رب سچے دی تے سونے نال عقیدے سچے دل نال کرن محبت تے سب اصحاب نبی دے سچے دل نال کرن محبت تے سب اصحاب نبی دے آپس وچ سب پائی کیا بات کیا خوبصورت بیان ہے یہ کہ آپس وچ سب پائی اے اصحاب پیارے نال محبت اکٹھے بیندے مجلس نبی وچ سارے امیر غریب امیر جہاں عثمان غنی بیٹھے ہیں وہاں حضرت بلال بھی بیٹھے امیر غریب سب بہن اکٹھے تے کوئی اعتراض نہ کر دا چھوٹے ادب تے نال بلاون جو آوے بڑی عمر راہ نجات جے تو لوڑے راہ نجات جے تو لوڑے تے پکا رکھ ارادہ پکا رکھ ارادہ اے رستہ پکڑ اے رستہ پکڑ ترایا تے کر امید سیا